نہیں اجازت ہے کہ 10 منٹ بعد جنہیں اپنی فرمائش دسنی ہوئے وچ وہ بھی پوری ہو جائے. مینوں پتا شیخ صاحب پیچھا سنتے ہوں سلیم صاحب جانی صاحب تے رہ ہی نہیں سکتے. انشاءاللہ وہ بھی فرمائشاں بھی پوریاں ہونگیاں. تاج جمیل بھی سوچ چھڑے کوئی فرمائش ہو رہے تو بھی انشاءاللہ. شیر ایک تو شروع کرنا ہے. آج میں سارے چند بیٹھے ہیں اس کارچے میاں فیصل ماربل صاحب والے کارچے میاں صاحب نال بیٹھے ہیں اور یہ اتفاقاً اسی سارے سینیٹائزر استعمال کر کے بیٹھے اور بالکل باب وضو کہیں بیٹھے اور دعا کرنے ہیں جڑی وبا چلی ہے اللہ اس مصیبت تو ہر انسان کو نجات عطا فرمائے. اور جڑے کاروبار بند نے دنیا دے نظام اس ٹائم بند نے پیلٹ طیارے جناب ساری دنیا دی ٹیکنالوجی اس ٹائم زمین تے ہو گئی. جڑے فضاواں چھوڑتے سی اس ٹائم زمین تے جہاز کھڑے. میں دعا کرنا ہے اللہ پوری انسانیت میں اس وبا تو نجات عطا فرمائے. اور اللہ اسی گناہگار تو کسی تے ظلم نہیں کرتا ساڈے گناہاں دی سانو سزا مل رہی. اللہ تو اپنے نبی دی امت سمجھ کے اسی تینوں وعدہ اولا شریک ماننے. ہن تے ساری دنیا نے تیرے نال رابطہ کر لیا نا کوئی دام والا کوئی تویز والا کام نہیں آیا تے مولا اسی تے اگے تیرے نال رابطے چ رہنے. ساڈا اج بھی تو تے کل بھی تو جدوں کچھ نہیں رہ گا ادوں بھی تو تے مولا کریم اسی اج بھی تینوں مندے تے کل بھی تینوں مندے تے مولا کریم اسی 100 ہاتھ رسا سر تے گنڈ اسی تے انہاں چوئی جنہاں دا عقیدہ ہے کہ آخری ساہ تے بھی جیڑا کہہ دے تیرے جا کوئی نہیں تو انہوں بھی کہنا چلتے مولا کریم اسی پہلو ہی تیرے اگے ہتھیار سٹ کے آج جدوں اسی کہنے ہیں نا اللہ اکبر آ دونوں ہاتھ ساڈے جڑے انج ہوندے نے نا اے دا آئی مانا ساڈے ہتھیار سٹے ہی اسی ہن مولا کریم ہینڈز اپ ساڈے ہاتھ کھڑے ہی تے اللہ سونے جننے بیٹھے نے خصوصی بزمی ایس کام واسطے کیس وبا تو یہ میاں فیصل صاحب نو اللہ ثواب دے گا کہ مولا ایس وبا تو ساڑی سارے دی جان چھڑا دے گا. مولا کریم بڑا دل دکھتا ہے. میں 33-34 سال دی عمر نو پہنچ گیا تے مینوں 20-22 سال ہو گئے نے جمعہ پڑھا تے تاریخ چ 2 جمعے میرے لنگے نے کار کلیجہ لگے دل ہی لگے اور تیسرا بھی نہیں پڑھایا جانا چوتھا بھی لوگ کہنے نہیں پڑھایا جانا تے مولا کریم آج تیرے دربار چسی بہ کے اے عرض کر دے کہ رمضان دے سانو جمعے نصیب فرما. مولا کریم سال بعد تیرے کار جگہ نہیں لگتی مسجداں دے اندر تے مولا کریم انہاں مسجداں نو پھر دوبارہ آباد فرما. تھانو پتہ ہے کہ تو ساڈے تے ناراض جدو گھر والا کسی نو گھر چ نہ وڑن دے تے سمجھو گھر والا ناراض تے مولا کریم تو تے ہو سا. حضرت امام سفیان ثوری تیرے گھر دا طواف کر دینے تے ایک بندے نو آواز آندی ہے فخرج من بیتی میرے گھر دے طواف کرنے والیا میرے گھروں باہر نکل جا. حضرت امام سفیان ثوری رحمت اللہ علیہ اس بندے دے کول جا کے آندے نے اوے اللہ والیا گھر والا تینوں کہندا میرے گھروں باہر نکل جا تے تو باہر کیوں نہیں جاندا. کہندے نے امام صاحب میں چلے جاواں پر میں ترنا مار کے بیٹھا ہوں دے دربار اندر ایک کوئی گل کہہ رہے ہیں اے در چھڑ کے میں جاواں کتھے تیرا دربار چھڑ کے میں جاواں کتھے تیرا گھر چھڑ کے میں جاواں کتھے تیرا دربار چھڑ کے میں کتھے جاواں میرے مالک. اے اسمان دے مالک بیٹا توجہ میرے وال بھائی پلیز اللہ جاندا توجہ رکھنی ہے بڑی قیمتی باتاں کرنیاں نے. اج میں بیٹھا ہے تے میں چاہنا ہے تیرے میرے دھیان اللہ وال لگ جان. اج دی لگی ہوئی رات لیکھے لگ جائے تے اللہ نجات دا ذریعہ بنا دے وے. اسی جانے مسجد چ پھٹا ہی واپس آندیاں گلاں کرنے تے امام ثوری کہندے نے میں اس بندے نو کیا جدو گھر والا ایتھے بیٹھے میاں صاحب کسے نو کہن کہ یار میرے گھروں باہر نکل جا اینے مجمع چ پلے کی رہے گا. وہ شہنشاہ جڑا آواز ماردا ہے دنیا دے اندر آپ فرماندا ہے حال من مسترزقن حال من مسترزقن اے کوئی رزق منگن والا
جیڑا آپ آوازاں مارن والا ہوئے تے وہ دربار چ کہندا ہے کہ میرے گھروں باہر نکل جا. اس بندے گناہگار نے کی کیتا ہے؟ کہندے نے عرش والیا اے در چھڑ کے میں جاواں کتے. جدوں یقین انجدا ہوئے پھر گلاں نہیں جے موڑدا. ایتھے فروز وٹواں چ ایک بندہ کہندا مدنی صاحب ڈاکٹر مینوں جواب دے دتا کہ تہاڈا ادا تڑ جڑا ہے اے کام نہیں کرنا. کہندا میں جہاز تے ٹکٹ کرائی تے لیٹ کے گیا بیت اللہ مکے داخل ہویا. میں زمزم پی کے دعا کیتی 3 چکر لائے حرم دے. طواف بدایا نو کہندے نے. کہندا میں کیا عرش مالیا تیرے نبی نے فرمایا زمزم پی کے جڑی دعا منگو اللہ قبول کردا رد نہیں کردا. اے سونیا ربا تیرے نبی دا فرمان نہیں سچا تے تم ہی سچا تے جتھے میں کھڑا ہے کائنات دی سچی جگہ تے کھڑا ہے. تے جدوں کعبے دا طواف کردے ہیں گل کرے عرشاں والیا دنیا والیاں نے تے کہہ دتا ہی لوکی آندے نے اس وبا دا اس وائرس دا علاج کوئی نہیں اجے آیا. بیت اللہ دے طواف چ گل کر رہا ہے فروز وٹواں دا بندہ تے مینوں کہندا مدنی صاحب میں کیا عرش والیا سارے جواب دے دتا ہی جے تیرے تو وڈا بھی کوئی ہے تے دس میں اتھوں دی ٹکٹ کرا لواں. کہندا 3 چکر میں لائے ریڑی تے چوتھے چکر چ مصری شکل چ بندہ آیا. انہیں میں جفا پایا تے کھڑا کر لیا کرسی تو تے چوتھا چکر میں اپنے پیروں تے لایا. جدوں یقین ایمان انجدا ہوئے نا تے پھر گل بن جاندی. بچے قدر اج میں تانوں دساں نا اس بیماری تو جان کیویں چھڑ سکدا. جدوں یقین انجدا ہے جویں بچے نو ماں اوپر سڑ دیے اور بچہ مسکراندا زمین وال آوندا ہے. کیوں آندا ہے؟ انہوں یقین ہے اے ہاتھاں نے مینوں ڈگن نہیں دینا. اس بچے دا کتنا یقین ہے کہ مینوں ڈگن نہیں دینا میری ماں نے. اللہ آندا ہے میرا بندہ میرے کول جدوں ہاتھ چوک کے منگے تے اس نیت نہ منگے کہ میں ہاتھ تھلے نہیں کرنے تے سکینے خیر پا دے. تے ساڈیاں تے خلیفہ صاحب فیصل صاحب میاں صاحب ساڈیاں تے دعاواں انج دیاں اسی نیت لے کے بیٹھے کدوں مولوی منہ تے ہاتھ پھیرے اسی بھی پھیرنے. اکثر تسی دعاواں چ ویکھ لو لوکاں دے منہ پہ انج ہوندا کہ انج ہوندا کہ دعاواں کٹھا قبول ہو. دعا دا تعلق نیت نہ نیت بڑی سونی ذرا فرماندے نے چہرہ پہ ملدا ناتے تو تے ملدا ڈڈیاں مچھیاں مچھیاں سسیاں بلدا کھسیاں جے رب ملدا او جتیاں ستیاں تا ملدا بلدا کھسیاں جے رب ملدا مون منایا تا
ससियां बाहूं रबे जियो बदली साहब सुभान अल्लाह रब नूं मिलदा जी नीयत अच्छी हो इत्थे इत्थे भी बुजुर्ग गल कर कहने रब रहमतां बरकतां ठा लैंदा सुभान अल्लाह रब रहमतां बरकतां ठा लैंदा जिथे नीयतां दे विच खोट होवे ओ चुका खैर नहीं वसदा जिथे विच परावां दे फोट होवे रब कदी भी नहीं उथे कर्म करदा जिथे वसदा नित दा सोट होवे उस आवाज विच नफा नहीं हुंदा जिथे गल गल नाल चोट होवे अल्लाह जानदा वीरा नीतां च खोट होवे मां धी दी नीयत च खोट आवे घर दा निजाम नहीं चलदा मियां बीवी दी नीयत च खोट आ जे घर नहीं वसदे दुकानदार दी नीयत च खोट आ जे हट्टियां नहीं चलदियां सिरी दी नीयत च खोट आ जे दुकान नहीं चलदी वीरा बेली यार दी नीयत च खोट आ जे याराना नहीं चलदा अल्लाह पाक फरमांदे ने ए बेईमान पैगंबर दे घर च भी रहन वीरा पुत्रां नूं बरकत